ادارہ اسلامیہ ہے ادارہ علی شان، ادارہ اسلامیہ ہے ادارہ علی شان، وہ کتا ساٹی تے اللہ نے احسان، دین دا ادارہ کھلیا، دین دا ادارہ کھلیا، ادارہ اسلامیہ ہے ادارہ علی شان، وہ کتا سب تے جی اللہ نے احسان، دین دا ادارہ کھلیا، وہ دین دی خدمت لئی ادارہ کھلیا، دین دی خدمت لئی ادارہ کھلیا، رب دی سو ویکھ کے تے سینہ ٹھریا، رب دی ادارہ کھلیا، رب دی سو ویکھ کے تے سینہ ٹھریا، رب دی سو ویکھ کے تے سینہ ٹھریا، عزتاں دیوے اللہ صبح و شام، تو آمین، عزتاں دیوے اللہ صبح و شام، اے آنکھیں بلال معاذ، دین دا ادارہ کھلیا، ادارہ اسلامیہ ہے ادارہ علی شان، کتا ساٹے تے اللہ